اللہ دے میں تیری کنا دی سنائی کھولواں اکھاں دی بنائی کھولواں تیرے دل دی دھڑکن نو بند کر دیاں من الہ کیڑا الہی سامنے آل دے سارے بابے کٹھے کر جنے ہیں پرا سیال کوٹ دے بھی لائے پرا لوڑوں بھی کٹھے کر لیا قصور والے بھی کٹھے اللہ نے من الہ تیری کنا دی سنائی کھولیے انہوں کہتے انہوں واپس ہی کرا دے اکھاں دی بنائی کھولیے انہوں کہتے واپس کران دل دی دھڑکن نو بند کر دیتا ہے سمرے آل دسکا گجرا والے دے دلان دے ڈاکٹر کٹھے کر حکیم طبیب کٹھے کر پیر فقیر کٹھے کر گدی نشین لیا جیڑی میں دھڑکن بند کر دیتی ہے انہوں کہتے چالو ہی کر کے بکھا دے بولو بھی ہونا قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون اللہ نے میں قیامت تک رات پا دیا من الہ سے آ لیا بابے میری رات نو دینی بنا دیا جے قیامت تک دن چار دیا کیڑا بابا ہی جڑا میرے دن نو رات بنا دے وہ بی بی زنیرہ دیا اکھاں جبو جال نے جڑو گرم کر کے سلائیاں پھیریاں نا تو انہاں چیخ ماری بی بی زنیرہ نے کہن لگی کافرو بے ایمانو میری دنیا نیر کیتی سے اللہ تھوڑی آخرت نیر کر تے نال ابو جال نے کی کیا لے میرے لات منات عزا حبل نے تیری اکھاں دی بنائی کھولائی جدے آہد آہد دے نعرے مارنے نو کہہ بنائی دے تے بی بی زنیرہ دیا نے اللہ تیری توحید دی وجہ تو اکھاں ٹر گئی ہیں تو وڈی سعادت دی گل کیڑی لیکن ہن تیری توحید دے دشمن نے تیری الوہیت تے ربوبیت نو للکاریا ہے ہن مینوں بنائی چاہی دیے فرمایا زنیرہ پریشان کیوں نہیں ہے صبح دا سورج بعد چڑھے گا اکھاں دی بنائی پہلو دے دیا قل هو اللہ احد کون دینا ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویخ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دسدائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے آنڈا ویکھیا جی کہ نہیں اوہ آنڈیو بولو آنڈا ویکھیا آنڈے کنیاں چیزاں دو ایک سفیدی تے ایک آنڈا لوڑ کری دا گڑی تے ہی لیا لوڑ نہیں کرتے پھر لاندے نے پھر ہی لیا شاپر چ پا گیا لاندا اتو آواز آؤندی ہے میری ربوبیت وے آنڈے نو اینا ہلائے میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں بھی آندے ہو آنڈا گندا جویں مشرک گندا ہے تے کتھے سر دے انہوں گندی نالی چ گندی روڑی تے ایویں ہی ہے اتو آواز آؤندی ہے توحید دی سفیدی چ
شرک دی زردی مکس کر کے نہ آئی، نہیں تو تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیا۔ پھر یہی آنڈا ہوندا ہے مرغی تھلے، آوندا ہے کہ نہیں؟ اور فارمی دی گل نہیں کردا، فارمی تے 40 دناں ہی تیار، جیڑا مولوی کھا لے 20 دناں ہی تیار، فارمی کھوا کے تو عید نہ بیان کرایا جائے۔ مرغی تھلے حضرت آنڈا ہے دیسی، 18-19 دن گزرے، وہ جڑی سفیدی وہ چوزا بن گیا، نکی جی چونج ہو گئی، نال 2 پونچے اتے ریشم ورگی لوئی، تے جیڑی زردی ہے نا اللہ آنڈے دے اندر اس چوزے دی خوراک بنا دیں دے نے، اینو رب آندے نہیں، تے اللہ نے چوچیاں بارا، چوزا آندا اللہ چھینی کوئی نہیں، تھوڑا کوئی نہیں، باری کوئی نہیں، بوا کوئی نہیں، فرمایا تینوں نکی جی چھینی دیتی ہے، نو اندروں مار سو، چوزا اندروں آنڈے دے چھلکے نو ٹھونگا مار دا ہے، چھلڑ ٹوٹ گئی ہے، چوزا باہر آ گیا ہے، یہ ہن ماں نہ چوک دا پیا، سمڑے حال دے کسے پرائمری سکول تے کالج نہیں پڑھیا، کتے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ، بولو بھی ہونا، بلے نو ویندا ہے بھج کے ماں دے پراں چ، اور رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والا، دسو کیڑی ذات ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی مکس نہیں ہون دیتی؟ وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو خوراک بنایا؟ وہ کیڑی ذات ہے جنہیں ٹھونگے مارن دیاں انہوں جاچا دسیاں نے؟ وہ کیڑی ذات ہے جنہیں نو باہر لیا کے سجن دشمن دیاں تمیزاں دیتیاں نے؟ پھر میں نو کہن دے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ، ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله فتبارك الله احسن الخالقین۔ ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشاں مار خچاتی ویکھ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ اگے بھی چلیے، چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو، گوبر پیشاب خون تے اونا تھاواں نو، خون پیشاب دیاں اندر نہراں نے، کالے تھناں وچوں نکلیاں چٹیاں تاراں نے، مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے، جدوں بلائے مالک کن کر بھجنا ہے، او گنی اسی منگتے سارے، او گنی اسی منگتے سارے، شک نہ کائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ مائی تھلے کٹا چھڑیا انہیں 2 منہ مارے، باج نے پورا دودھ ہوانے جلایا کہ نہیں؟ کدے واسطے؟ بندے واسطے نہیں، کٹے واسطے، بندے دے منہ تھن پاؤ کنا لاندی ہے، اور کدے واسطے لایا؟ کٹے واسطے، جدے واسطے لایا نا وہ کٹے نو منہ دے پھڑ کے کھچ کے تھڑا نہ لو تے جا کے مائی دے اگے ہی بن دیندا ہے، تے مجھ انہوں چوندی ہے، نالے چڑھ دی، نالے پتر چپ کر، ساڈے نال ایویں ہونی،
آپ بالٹی پھڑی سو تھلے بہ گیا برتن پھڑیا انہیں آنے پرتا کے ویکھیا میرا کالا تو میرے اگے بجا چٹا کتوں بہ گیا انہیں تھن پھڑیا ماری دھار وہ منہ تے انہیں منہ پرا کر لیا تو آواز آئی تھوڑے ماں پترا نہ ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی تے لت بھی نہیں ہلانی ہوں حوانہ دھون لگا اتنے دودھ دا پریشر بڑا اللہ نے میں تھلے 4 بوتلاں فٹ کر دیتی ہیں انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے میں ٹکن بھی کو نہیں لایا پر میری ربوبیت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا جنہیں کٹنا ہے نا تجربہ ہے وہ کٹیا ہی تھن چو تار نکلنی ہے ہر بندہ تار بھی نہیں جے کر سکتا بول دے رہے کیوں عبدالبا ہاں ہون لگا تار کڈن ادھر میرے حال دیکھو جی وہ کیمرہ فٹ ہے نا اتوں بھی ایک کیمرہ فٹ ہے من بین فرس و دم لبنا خالصا شائغا للشاربین ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی اللہ دے نے میری ربوبیت ویکھ میں کدی تیرے دودھ چ گوبر مکس نہیں ہون دیتا کدی پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی خون دا قطرہ مکس نہیں ہون دیتا لبنن خالصا خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیا لان دیا خالص دودھ میں دینا کھیرا غیر اللہ دینا دیا پکا کے بننا پیا اور سمڑے آل دے بس یہ خالص ہوئی ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے یہ دے اندر نہر دا پانی پا خالص نہیں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں زمزم پا دے پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے کٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانا ہی مالک زندہ اے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی مالک قل ہو واللہ انشاءاللہ پھر دوبارہ ہے نا ایتھوں ہی گل لگے شروع کرا ہاں جی ایویں سمجھو تمید بج گئی ہے مضمون پھر بیان ہونا الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عظیم الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے ساڑھے عزیز و اقارب پہن پائی بیمار نے اللہ شفاواں عطا فرما یہ بیمار نے اچھا بھی عثمان دی والدہ بیمار ہے جام کے شیخ عثمان صاحب دی ماں میری بھی وہ ماں ہے اللہ انہوں نے کامل مکمل صحت و ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ ساڑی ماں جی نو صحت والی لمبی زندگی عطا فرما ہاں جی ساڑا بچہ ایک ایدی ماں بھی بیمار ہے اللہ انہوں بھی شفا عطا فرما اللہ جنہ دیا ماما بیمار نے شفا عطا فرما ماما دی قدر کریا کرو باپ دی قدر کریا کرو کچھ رشتے ہوندے نے جنہ دا توڑ بھی ہوندہ ہے جوڑ بھی ہوندہ ہے لیکن ماں باپ ایک ایسا رشتہ ہے نہ دا توڑ ہے نہ دا جوڑ ہے ٹھیک ہے اس واسطے باپ اگے بکواس کرن لگیاں بولن لگیاں باپ دی اکھ چکھ پان کے بولن لگیاں باپ دے کے سنگ پھاڑ پھاڑ کے بولن لگیاں یہ ویکھ لیا جے گستاخی دے زمرے چاہنا ہے تے ماں باپ دے گستاخ دا کوئی عمل بھی قبول نہیں پاویں وہ تہجد گزار ہی کیوں نہ ہوئے والدین دا جڑا گستاخ ہے نا جدے تے پیو ناراض ہے رشتے رب بھی ناراض ہے باپ دی رضا چ اللہ دی رضا ہے باپ اگر تیرا ہاتھ کا اٹھا کے دعا کر دے تے اللہ بھی خالی نہیں موڑدا
اس واسطے والدین دی قدر کریا کرو جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے، اللہ انہاں دی قبراں نو جنت دے بغیچے بنا۔ مولانا عبدالحفیظ مظہر صاحب دے والدین چلے گئے، والدین دیاں قبراں نو جنت دے بغیچے بنا۔ اللہ میرے امی ابو چاچو جتھے لیٹے نے، میری اہلیہ، میرے بھائی، اللہ سب دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ شیخ عثمان صاحب دے والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنا۔ انہاں دی والدہ نو اللہ کامل مکمل صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ جنہیں میرے دوست احباب آئے، جنہ دے والدین چلے گئے، سب دی بخشش فرما۔ اللہ جنہ دے جو عزیز و اقارب بیمار نے شفاواں عطا فرما۔ اللہ جنہ دے والدین بیمار نے شفاواں عطا فرما۔ اللہ سنو قیامت دے دن نبی دے ہاتھ چوز کوثر دا پانی نصیب فرما۔ اللہ نبی دی شفاعت نصیب فرما۔ نبی دے جنڈے لوائے الحمد تھلے جگہ نصیب فرما۔ اللہ پیغمبر دی ختم نبوت دا علم اٹھان والے میرے بھائی عبدالحفیظ مظہر صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ اللہ انہاں دا سایہ جماعت تے تا دیر تک رکھی۔ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما۔ اللہ انہاں دی ماں نو کامل مکمل صحت عطا فرما۔ صدیقی صاحب دے والد دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما۔ میرے اللہ جتنے ساڈے رشتہ دار، جتنیاں میریاں ماواں بہناں بیٹیاں تشریف لے آئیاں، اللہ انہاں دا آنا بھی قبول فرما۔ اللہ میریاں ماواں بہناں بیٹیاں دا آنا قبول فرما۔ اللہ انہاں دے گھراں دے اندر امن سکون پیدا فرما۔ اللہ جتنے آئے تیرے بندے بندیاں سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ اللہ جڑے میرے بھائی بزرگ حضرت عبدالحفیظ مظہر صاحب نہ تعاون کرتے ہیں دینی معاملات، اللہ انہاں دے رزقاں دے اندر، مالاں دے اندر، جاناں دے اندر اللہ برکات نازل فرما۔ جنہ ساتھیاں نے کھانا پکایا اللہ انہاں دے رزق بھی برکات نازل فرما۔ میرے اللہ جتنے مسلمان فلسطین دے اندر ظلم دی چکی چ پیس رہے نے، اللہ انہاں دی مدد فرما۔ اللہ غزہ دے مسلماناں دی مدد فرما۔ اللہ اسرائیل دا ستیہ ناش کر دے۔ اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرما۔ اللہ ساڈے ملک دی فوج دی حفاظت فرما۔ کتنا خوش نصیب ساڈی فوج ہے، ساڈا ملک ہے کہ الحمدللہ جنہاں نو اللہ نے اپنے حرمین دی حفاظت واسطے چن لیا۔ بڑے بڑے ملک نے 57 ممالک نے پوری آل ورلڈ دنیا چ کسی دی فوج نو اللہ نے اپنے حرمین دی حفاظت واسطے نہیں چنیا۔ پاکستان دی فوج کنی ماشاءاللہ، پاکستان اور پاکستان دی فوج خوش قسمت۔ اللہ ساڈی فوج دی قدم قدم تے حفاظت فرما۔ اللہ ساڈے ملک دے دشمناں دا ستیہ ناش کر دے۔ اللہ اس ملک دے اندر امن پیدا فرما۔ اللہ اس ملک دے اداریاں دی حفاظت فرما۔ اللہ اس ملک دے تمام اداریاں دی حفاظت فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت